محمد صلی اللہ علیہ وسلم کے واسطے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے واسطے مشکلات صلی اللہ یا رسول اللہ صلی اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اللہ الحمدللہ الحمدللہ رب العالمین واللہ کی باتوں للمتقین والصلاة والسلام على رسول الكريم وعلى آلہ وأصحابہ وأہل بیتہ وأولیاء امتہ وعلماء ملتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال الذی عنده علم من الكتاب انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الامین الکریم نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمت للعالمین محترم حاضرین و سامعین اللہ پاک دے فضل و کرم نال صدقہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا حضور محبوب سبحانی قندیل نورانی شہباز لامکانی غوث اعظم غوث ثقلین غوث جن و انس عالم اسلام دے مفتی عالم اسلام دے مبلغ اعظم ایک جامعہ دے محتمم اور شیخ الحدیث استاد العلماء 5-6 زبانہ جواز کرنے والا خطیب حسنی حسینی سید
سیدنا عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ دا ذکر پاک شروع ہوئے مختلف ٹاپک کے. دو جمعے اگے بھی ذکر کیتا گیا ہے. آج میں آپ کے خاندان دا مختصر ذکر کر کے پچھلے جمعے بھی ارادہ کیتا کہ کرامات کچھ بیان کراں. آج میں انشاءاللہ ارادہ پھر کیتا ہے. پچھلے جمعے تے بیان نہ کر سکیا، ٹائم ختم ہو گیا. کچھ کرامات دا بھی ذکر کیتا جائے. کہار دے ماحول اندر بچے دی تربیت واسطے گھر دا ماحول بڑا اچھا ہونا چاہیے. گھر دا ماحول اچھا کنوں کہندے ہیں؟ جس گھر دے اندر ماں نماز پڑھدی ہوئے، باپ بھی مسیتے جا کے نماز پڑھدا ہوئے، جس گھر اندر جھوٹ نہ بولیا جائے، عورتاں بہ کے بندے بہ کے گلہ نہ کرن، غیبت نہ کرن. وہ دی وجہ ہے کہ ایڈا وڈا جرم ہے جنہوں اسی اہمیت ہی نہیں دے رہے. روٹین دے نال اسی ایک دوجے دا گلہ غیبت کرنے پہ. اور ایک جگہ نہیں ہو رہا، تقریباً پوری دنیا تے ہی ہو رہا ہے. پوری دنیا تے تسی دیکھ لو چینلاں تے کی ہو رہا ہے، بازاراں چ کی ہو رہا ہے، گھراں چ کی ہو رہا ہے، برادریاں کنبیاں قبیلیاں چ کی ہو رہا ہے. اسی کٹھے بہنے ہاں، چار مہمان آ گئے، کسے دی گل شروع کر دیتی، فلانے انج کیتا ہے، فلانے انج کیتا ہے، فلانے انج کیتا ہے. انہوں انج نہیں سی کرنا چاہیے دا، ہن انج ہو گئی، ہن ویکھ لئی انہیں انج کرنا ہے. گیس لا لا کے اسی دوریاں تے نفرت تے بغض تے حسد تے کینے دے نال گھر دا گھر ٹبراں دے ٹبر برباد ہو چکے نے. حالانکہ پتہ ہونا چاہیے ہے ایک کڈا ک وڈا گناہ ہے، زنا نالوں وڈا گناہ ہے. کانڈ پیچھے گل کرنی، استغفر اللہ تے کہہ لو. زنا نالوں برا جیڑا کسے دی کنڈ پیچھے او دی برائی بیان کرتا ہے، او دی کمی بیان کرتا ہے. صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتنا بڑا جرم ہے، ہمیں کچھ سچی کردہ ہوئے. کہ سرکار نے فرمایا سچی گلدی کرنا پیا، جے کوڑوں تو جوڑ لائیں تو او بہتان دا علیحدہ عذاب ہوئے گا. اگوں حساب لالو ساڑھے گھراں دی اندر، بازاراں دی اندر، چینلاں دی اندر، گلی گلی اسی کی گلہ کرنے، یہ دا سن کوئی فائدہ نہیں. میں اکثر کہنا ہونا بے کہ لوگ اگے آ جاؤ، جگہ خالی ہے، اگے آ جاؤ، کیمرہ دے پڑا پیا دوری سے اگے آ جاؤ. تم بھی آ جا کہتا ہے خود کہ آپ محسوس کر لیا کرو، صفحہ بہنا چاہیے. تسی دیکھ لو، خود غور کر لو. گھر بہ کے اسی سٹوریاں شروع کر دینے ہیں، فلانا انجے فلانا انجے فلانا. کدی اپنے والی غور کر لینا چاہیے. اور جیدہ تذکرہ کرنے انہوں کوئی پتہ نہیں. وہ جتھے ہے کوئی برادری ہے تو اپنے گھر ہے، جے کوئی لیڈر ہے تو اپنے گھر ہے، اسے لگ دے دا کر دیو پہ تو اپنے گھر ہے. سب تو پہلا غور کرنے والا مقام ہے کہ جیڑا بندہ کردہ پہ انہوں فائدہ کی ہو رہا ہے تو گناہ تو اٹھے سامنے میں بیان کر دیا. بلکہ ساڑھے معاشرے دی اندر کوڑوں لا کے کر دیں، وعدہ کر دیں، وعدہ کر دینے. حالانکہ انہوں یہ نہیں پتا میرے اعمال نامے کیڑا گناہ لکھیا جا رہا ہے، میں کڈا کو وڈا جرم کرنا پیا، میں کڈا کو وڈی غلطی کرنا پیا. وہ جدو ماں باپ تے وڈے بہ کے کرن تے اولاد نے یہی سکھنا ہے نا. گھر دے ماحول نو پاک کرنے واسطے نماز پڑھنی چاہیے. گھر دے اندر بچے نماز پڑھن، جدو ماں نماز پڑھے گی بچے نماز پڑھن گے. ماں قرآن دی تلاوت کرے گی بچے بھی قرآن دی تلاوت کرن گے. ماں باپ سچ بولن گے. تسی دیکھ لو ایسے لوگ ہیں جنہ دے گھر اندر جنہ دی اولاد جھوٹ نہیں بول دی،
فراڈ نہیں کرتی، دھوکھا نہیں کرتی، غلط گل نہیں کرتی، کسی نال علم فضول گفتگو نہیں کرتی. وہ دا پتہ کرو وہ دی تربیت اندر وہ دے ماں باپ دا حصہ ہوتا ہے. ماں باپ دا حصہ ہوتا ہے. جس گھر دے اندر یہ ساری چیزاں ہون، نماز بھی نہ ہوئے، روزہ نہ بھی ہوئے، بے نمازی ہون، قرآن کدی پڑھیا نہ ہوئے، بہ کے ڈرامے تے سٹوریاں ویندے ہون، تے بہ کے برادری تے کنبے تے قبیلے تے محلے دا تے لگدیاں دا گلہ کردا ہوئے، تے بچیاں نے ایک ہی کرنا ہے نا کہ جدی ماں قرآن پڑھ دی ہوئے نا، جدی ماں نماز پڑھ دی ہوئے نا، جدی ماں پرہیزگار ہوئے نا، وہ دا پتر فرید الدین گنجے شکر بندا ہے، وہ دا پتر نوشہ گنجے شکر بندا ہے، وہ دا پتر جڑا نظام الدین اولیاء بندا ہے، وہ دا پتر بابا فرید بندا ہے، وہ دا پتر سلطان بہو بندا ہے، وہ دا پتر جڑے ماں باپ نیک ہون، نمازی پرہیزگار ہون، انہاں دے پتر جڑے نے نا وہ ولی تے غوث تے کتب تے ابدال تے محدث تے مفکر بندے نے، داتا علی اجویری بندے نے، پیر میر علی شاہ بندے نے، پیر سیال بندے نے، شیر ربانی بندے نے، جنہاں دے ماپیاں نے انہاں چیزاں تو دوری کر کے تے حق حلال دا رزق تو آیا ہوئے. انہاں دے پتر تے تیاں پھر دین نال اٹیچ رہندے نے، خود بھی پرہیزگار ہو جاندے نے جنہاں دے ماپے پرہیزگار ہوندے نے. جی یہ ماحول دا بڑا اثر ہوتا ہے. صحبت تالے ترا تالے کند، صحبت سالے ترا سالے کند. پیڑی نسبت پیڑا بنا دیندی ہے، چنگی نسبت چنگا بنا دیندی ہے. عارف کھڑی فرماندے نے چنگیاں دے لڑ لڑیاں چوڑی پھل پئے، مندیاں دے لڑ لگیاں اگلے بھی ڈول گئے. اس واسطے رب نے 5 ٹائم ساڈے ذمہ لایا ہے، بندیا جدو میری بارگاہ چاہنا تے میرے کول منگیا کر، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. 5 ٹائم تے اسی یہ منیے، رب دی بارگاہ چے عرض کریے کہ یہی دعا کریے کہ تعلق جوڑن لگے ہیں ویکھیے ہی نا، محفظ جان لگے ہیں ویکھیے ہی نا. اللہ تعالیٰ ان چیزاں تے غور کر کے عمل کرن دی توفیق عطا فرمائے. جنہاں دیاں ماواں تے باپ پرہیزگار ہوندے نے، نماز پڑھ دے نے، قرآن پڑھ دے نے، تے وہ کاری کہے نا پڑھ بیٹا بسم اللہ الرحمن الرحیم، تے پتر پڑھ دے سبحان اللذی اسرا بعبدہ. انہیں کیا باقی سپارے، انہیں کیا ماں کو سن کے یاد کر لینا. یہ اثر ہوندہ ہے. ہوں آؤ حضور غوث پاک دی والدہ، والدہ بھی متقی پرہیزگار اللہ دی ولیہ، باپ بھی چھوٹی دا عالم کے اللہ دا ولی، پھپھی بھی چھوٹی دی اللہ دی ولیہ، تے حافظ قرآن تے تہجد تے اشراق پڑھنے والی. جے نانے دی چوڑی جانے تے نانا بھی وقت دا بہت بڑا عالم دین تے تہجد گزار تے اللہ دا ولی، جدے 4 چفیرے ولی بیٹھے ہون، پتر پھر غوث اعظم پیدا ہوندہ ہے، پتر پھر غوث اعظم پیدا ہوندہ ہے. اسی بچیاں نو آرے لان واسطے موبائل پڑھائے نے، سال بعد انہوں نے پھر اینکاں لوا دینے ہیں. وہ بولیاں بھی ہوئی بول دینے جڑے وچ کارٹون بول دینے. اساں بچیاں نو آرے لانا ہوئے تے ٹی وی لا دئی دا، اسی آرے لگنا ہوئے تے کئی بندے آندے نے روزہ لگا سی میں ٹی وی لا لیا تے ڈرامہ ویندا رہیا. چنگا روزہ نبھایا تو، وہ جے روزہ نبھانی تے قرآن کھول لیندا، میں کہ درود شریف پڑھدا، کوئی تسبیح بیان کر لیندا. اسی وقت ان گزارنے ہاں. غوث پاک دے کرتے آن مارو، پھوپھی بھی قرآن دی حافظ تے عالمہ تے صاحب کرامت اللہ دی نیک بندی
کہ جدو اللہ بندہ اللہ دی مندہ نا یحبہم و یحبونہو اللہ فرماندا ہے میرے نال محبت کردا میں اے نال محبت کرنا اے میرے نال پیار کردا میں اے نال پیار کرنا اللہ ولی اللہ دین آمنو اے میرا ولی ہوندا میں اے دا ولی ہوندا اے میرا سجن ہوندا میں اے دا سجن ہوندا اے میرا قریبی ہوندا میں اے دا قریبی ہوندا اے میرا ہو جاندا میں اے دا ہو جانا جو میں آنا اے نہیں موڑدا جو پھر میرا حکم ہوئے اے نہیں موڑدا اے مقام پتہ کیویں ملدا ہے 10ویں تے پگ بن کے نہیں 40 تے پگ بن کے نہیں یا گدی نشین بن گیا انج نہیں ملدا مسلمان ہوئے عالم ہوئے میرے ورگا سست غافل نہ ہوئے با عمل ہوئے محمدی رنگ چرنگیا ہوئے حضور دا سچا غلام ہوئے تے دنے تیرا تا سٹوریاں چ نہیں ہلیاں چ نہیں اسٹیج شو ویکھن چ نہیں بہ کے سیاست دانا دے گلا کرن چ نہیں برادری تے قربے تے قبیلے گلا کرن چ دے او دا وقت گل دا والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں دیاں راتاں قیامت گزر دیاں نے سجدیاں جی گزر دیا نے یہ دینے جدو نکل دینے آکڑے نہیں نکل دینے ہونتے تکبر آ گیا جدو کل پیسہ ہو دے تکبر آ گیا آکڑ آ گئی ہے کسے پہن پر آ رشتہ دار نہیں سمجھدا آکڑیا لگا کردہ ہے مگر جیڑا اللہ دا ولی ہوئے ہو دے آج دی ہوندی ہے آج ہی ہوندی ہے ساری رات رب دی بارگاہ سجدے کردا ہے قیام کردا ہے اللہ دی عبادت کردا ہے دنے چڑھدا ہے کہ سب تو نیواں ہو جاندا ہے آج انکار آج ہوندی ہے انکساری ہوندی ہے راتی ساری کر دے گریا زاری تے نیند اکھاں دی فجری اوگن ہار کہاون سب تھی اے جو بلائے سب تے نیوے ہو جاندے انہیں آجزی آ جاندی ہے فقر دی پہلی پوڑی آجزی ہے فقر دی پہلی پوڑی آجزی ہے اللہ دے ولی تکبر نہیں ہوندا وہ تو کہندہ ہے میں قصوری میری ذات قصوری وہ تو کہندہ ہے کی جانا میں کون میرے اللہ حضرت شیر ربانی رحمت اللہ علیہ اللہ دے ولیاں دے پیر نے اللہ دے سید نور الحسن بخاری رحمت اللہ علیہ حضرت کہلیاں والا شریف دے پیر نے حضور گنجے کرم میاں حضرت سید اسماعیل شاہ صاحب رحمت اللہ علیہ دے پیر نے میاں رحمت علی صاحب رحمت اللہ علیہ کنگ شیف والیاں دے پیر نے خواجہ بیربل شیف والیاں دے پیر نے ایمانداری نال دسو جنہاں دا پیر مرید ایڈی شان والے نے وہ پیر کنی کو شان والا ہوئے گا سیڈاں دے بہ جاندے ایتھے کچھ ہے دبی ایتھے جگہ جڑی خالی ہے ادھر اٹھ کے آؤ نا ذرا ایتھے مہربانی کرو ادھر آ اٹھ کے بھئی ایتھے کچھ ہے دبی ہے جڑی جگہ نہیں آ سکتے کچھ ویلیو اپنے آپ دھیان رکھیا کرو جڑی جگہ خالی اتھے بھئی ایسے اللہ دے ولیاں دے پیر نے کہ آج کی ہے مینوں فضل تیرے دی ایاس کریمہ اے ولایت مینوں فضل تیرے دی آس کریمہ تے ہور غرور نہ کو ہوئی صدقہ اپنے پاک نبی دا تے بخش خطا جو اچھا بولو
ایسے تبصرہ کرانگا کہ وہ گلاں رہ جان گیا. پھوپھی اللہ دی ولیہ قرآن دی آوت تہجد اشراق اوابین چاشت پڑھنے والی قید سالی آ گئی. بارشاں نہیں ہو رہی ہیں، فصلیں نہیں ہو رہی ہیں. یہ اج دا عقیدہ نہیں، بڑا پرانا عقیدہ ہے. اللہ تے ہر جگہ ہے تے علیم بذات الصدور ہے. یہ صدیاں دا عقیدہ ہے کہ اس بندے کو دعا کرا لئیے جڑا کو اللہ والا ہو. اللہ تے سارے آن دیئے مگر جڑے اللہ دے ولی نے وہ جڑے اللہ دی نہیں موڑ دے، پھر خدا بندے سے خود پوچھے بتا تیری رضا کیا ہے. جی وہ بندے آج کوئی نواں عقیدہ نہیں ہے. جویں صحابہ دعا کرا دے رہے ہر دور لوگ جا کے اللہ دے ولیاں کو دعا کرا دے. اس واسطے علامہ اقبال نے کیا جدو شرک پر شریف گیا، نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں. جی شہنشاہ بغداد محبوب سبحانی قندیل نورانی حضور غوث اعظم دی پھوپھی جن نے قرآن پڑھ کے غوث اعظم نو کھڑایا ہے. موبائل فون دے کے نہیں، وہ کارٹون لا کے نکڑایا. غوث اعظم نو چکنا تے قرآن سنانا، قرآن دی تلاوت کرنی. ماں نے قرآن دی تلاوت کی تھی، پھوپھی نے قرآن دی تلاوت کی تھی. او پھوپھی جدا نا حضرت عائشہ ہے. لوکی آئے بی بی پاک، بارش نہیں ہو رہی، فصل نہیں ہو رہے، بڑی بربادی ہو رہی ہے، دعا کرو اللہ رحمت دا بھی پا دے وے. کہ آپ دی پھوپھی نے بوکر بھر لئی تے ویڑے جو پھیرنا شروع کر دیتا. جدو ویڑا صاف کیتا عرض کیتی مال کا صفائی میں کر چھڑی ہے، تروں کا تو کر دے تے رحمت دی بارش شروع ہو گئی. ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے. آؤ ذرا والدین دا تذکرہ کریے، بڑا مرو واقعہ. سید ابو صالح رحمت اللہ علیہ چوٹی دی عالم تے حافظ تے سید نسل رسول اولاد رسول سفر کر رہے ہیں پیدل. نہر دی اندر رڑدا رڑدا سیب ویکھیا. کی ویکھیا؟ اندر غور کریا جے. اے واقعات بیان کری دینے جو کچھ حاصل کرنا وقت پورا کرنے واسطے نہیں میں بیان کردہ پیا. مینوں بھی چاہیے غور کر کے عمل کرنا تے تانوں بھی چاہیے. تیسرا تانوں اے چاہیے جو سنن تو بعد ویکھو تانوں پہچان ہو جے اللہ دا ولی کون ہوندا. سا کدے کول جانا ہے؟ ہن تے جی جیب بھاری ہے پیر دیو دا نا، جنہیں نظرانے دینے نے پیر دیو دا نا. ارباں کھرباں پتی ہو گئے نظرانے لے لے کے. رڑدا سیب اتنے فتوہ کوئی نہیں. اگر رڑدا سیب کسی پڑھ کے کھا لیا تو فتوہ اللہ دا ولی ہوندہ جڑے تقوی ہوگا. تقوی ہوگا تقوی. سیب صاف کیتا کٹ کے کھا لیا. یہ تو سیب کھادا نا اتھے ہی بہ کے رون لگ پائے. سیب کھا کے دے بندہ خوش ہوندہ ہے. بڑا اللہ پھالے، اللہ دی ہر نعمت بے مثال ہے. یہ جی رون والی کیڑی گل سی؟ یہ تو میرا ذہن ہے نا جی رون والی کیڑی گل ہے میرے جے گناہگار دا. اور روئے اس واسطے نے اپنے آپ نو پوچھ دے ابو صالح قیامت والے دن جدوں حساب ہویا کہ اے سیب دا سوال تیرے اللہ نے کر دیتا کہ اے دا جواب تیرے کول کی ہے؟ ہن صاحب لا لو تسی، میں کوئی تبصرہ کراں گا تو گل دور نکل جائے گی. رڑدا سیب کھادا ہے جتھے پتہ ہی نہیں کی ٹر گیا اتھے کی لے کک بھی نہیں ہوتے.
اتھے کتھ بھی نہیں، وہ تو کل کی ہے، پاویں وہ میں ہوں تو پاویں کسی ہو، نماز بھی پڑھنے پلے ککھ نہیں، جمعہ پہ پڑھانا پلے ککھ نہیں، روزہ رکھنا پلے ککھ نہیں، مکے جانا ملنا ککھ نہیں، مدینے جانا ملنا ککھ نہیں، اسپتال بنا لو ملنا ککھ نہیں، سخاوت کرو ملنا ککھ نہیں، زکات دیو ملنا ککھ نہیں، کیونکہ وہ جڑا پیسہ نا وہ تو فرار تے دھوکے نال حرام کٹھا کیتا ہے، وہ حرام قبول نہیں کردا، وہ پاک ہے تے پاک قبول کردا ہے۔ کی تبصرہ کرا میں تھے اسی تے ان گالی اتھو کرنے ہو نہیں ہو دیتے بڑا اللہ دی خیر ہے، اچھا جی نہیں ہو دیتے رب راضی بڑا ہے، فلانے تے رب دی بڑی خیر ہے، انی زمین سو منڈے باہر ٹر گئے سو، دکانہ بنائیاں سو یا پلازہ بنا لیا سو، کرایہ ہوندے ویلے پیا، اللہ دی بڑی خیر ہے ہو دیتے، اچھا اللہ دی خیر ہے تے یہودیاں دے بھی ہے، یہ تے مرزیاں کل بھی ہے، یہ تے سکھاں کل بھی ہے، یہ تے ہندوؤں کل بھی ہے، یہ تے دیریہ جڑے رب دے منکر نے انہاں کل بھی ہے، اللہ دی خیر اس لحاظ نہ بندی ہے کہ بندہ گناہ کلو نفرت کرے تے نیکی کرے، اللہ دے حکمہ دی تعمیل کرے، حضور دی تباہ کرے، تے سمجھیا کرو اللہ دی رحمت ہو گئی ہے، اللہ دی خیر ہو گئی ہے، یہ اللہ دی خیر ہے تے نمرود تے پوری دنیا دے بادشاہ کیتی ہے، نمرود تے پوری دنیا دا بادشاہ، فرعون تے پوری دنیا دا بادشاہ، پھر وہ دے تے اللہ دی بڑی خیر سی نہیں، تے بابے فرید کل کی سی، بابے کتب کل کی سی، کلیاں میاں محمد بخش کل کی سی، آلہ شیر ربانی کل کی سی، غوث پاک کل کی سی، مزید اللہ دی خیر وے کیا کرو خیر ہے کی اسی تین دینے اللہ دی رشتہ کرنا ہوئے اللہ دی خیر ہے بھی بڑا ہو دا مانجے تو ایک کدی ویکھے ہی نہیں ہے نمازی بھی ہے کہ نہیں یہ فرادیے تو نہیں ہے توکے تو نہیں ہے رحم تو نہیں ہے کٹھا کیتا صرف وہی سنے اللہ دی بڑی خیر ہے اللہ دی خیر ہو دیتے ہوئے یہ انج کہہ لے جیدے سینے چ خوف خدا ہے رب کو ڈر کے زندگی بسر کردہ پیا ظلم نہیں کردہ پیا زیادتی نہیں کردہ پیا بدماشی نہیں کردہ پیا کہ دا حق نہیں کھوندہ پیا نمازہ پڑھ دینے روزے رکھ دینے قریبہ نال پیار کر دینے سمجھا کرو انہا تے اللہ دی خیر ہے اللہ دی رحمت ہے اللہ دا کرم ہے انہا تے اللہ تعالیٰ سوچن دی اور عمل کرن دی اور پہچان دی توفیق عطا فرمائے انہوں کو نہیں مندہ تسی من لیں گے جننے پیر کروڑا پتی اربا پتی کیتے نے سنیاں نے کیتے نے اور کنے کیتے نے کدی یہ نہیں جے پتا کیتا ملے جو غریب بھکا تے نہیں بیٹھا کدی یہ نہیں جے پتا کیتا نکے نکے بچے جڑے نے کیوں لوکاں دے کم کر دے نے اے شاولے گھلیے جڑے بچے آندے نے گرم آنڈے کنا دے بچے ہیں اے دیاں پہنا کرانج کام کر دیا بھئیاں یہ کیوں کر دیا نے بھئیاں یہ تو کدی نے سوچے بیڑا پار ہو دو ہونا جدو اے سوچ ہوئی سمجھا جی اللہ دی خیر ہو گئی ہے بولو اللہ دی خیر ہو گئی ہے ایک سیب کھادا ہے اور میں نے بھی غور کرنا چاہیے سنگ پاڑ پاڑ سے میں تقریر کرنا نہ پیا تو میں نے بھی سوچنا چاہیے میں کی کھا کے آیا آج جڑے کپڑے لینے میں کیویں لینے رام دینے کے لال دینے بیلیو تساں بھی غور نہ کیتا گلاں تے میں بار بار کر دے ہی رہنا چوکی دار جو ہویا جاگ بھائی جاگ ستے رہنا جاگ دے رہنا تہاڈی اپنی مرضی رڑدا سیب کھادا رڑدا تے کروڑاں روپیاں دا حساب کنے دینا ہے ہن تے ارباں تو گل لنگ گئی ہے حساب کنے دینا ہے کتھوں لے آنی ہے پھر کوئی بندہ میں کھانڈا ناندا نہیں ویکھیا کوئی اکا دکا سارے چھڈ کے قبراں ٹر گئے تے ٹر اساں بھی جانا ہے
ونڈ بالا لینا ہے، لتر اساں کھانے نے جنہیں حرام فراڈ کیتے ہیں۔ ایویں ہی ہونا کہ اور بھی کم ہونا ہے کوئی؟ اللہ جی سب تے رحمت کرے۔ کیڑا بندہ جڑا تواڈے تو اینا کچھ کمایا تسی کھاندے ہو پے؟ تواڈے بال کھاندے نے پے، تواڈے بالاں نے ونڈ لے تواڈے مکان تے زمیناں، دکاناں نے تو ونڈ لئیاں نے ساڈے حصے دیاں کنیاں نے، اینوں کی لبا ہے جڑا حساب دینا ہی؟ وہ لبنا مینوں بھی وہ لبنا تینوں بھی وہ لبنا۔ سوچنا چاہیے بالاں کھڑے دعا منگن بھی جانا کہ نہیں جانا، اینی کو جگہ ہے۔ چھیتی کرو چھیتی کرو چھیتی کرو، چند گھنٹے کسے نہیں رکھنا، ٹوئے دب کے آ جانا نے، آپ اس لئے روٹی کھل جانی ہے تو پھر وڈا کرنا جی انج کرنا وہ کرنا۔ جیوندیاں نو پاویں پوچھیا نہ ہوئے ادو بڑے لاندے پہ لوگ کے آکھن میں بڑا ختم دعایا نے، جیوندیاں نہیں کھوایا ڈیا کر ادو جو ککڑ لے ہوندے کو پا بوٹی پیو نو دے دیا کر ماں نو لے کے مویاں کے نمائش کر دیں، حالانکہ نہیں کرنی چاہیے۔ جیسے کل ہیں انہوں نے تے پیسے لا لینے، جیسے کل نہیں ہو کی کرے گا؟ کی کرے گا؟ وہ قرضہ چکدا ہے، ختم دون واسطے قرضہ چکدا ہے۔ اللہ تعالیٰ سانو اچھی سوچ نصیب فرمائے۔ طبیعت خراب ہو جاندی ہے، تسی آکھو گے شاہ جی جدوں اس پاسی ٹوٹ جاندے نے، جدوں ولیاں دے حالات نیک بندیاں دے پڑھی دے نے، پھر ویکھیدا ہے اسی کتھے ہاں تے جڑے ولیاں دا روپ اتارے نے ایک ہی بنے نے، کہ اسی کتھے پھسے ہیں؟ اے خیال آ جاندہ پھر کھپنا۔ رڑدا سیب ہے، اپنے آپ نو پوچھ دے ابو صالح سیب تے کھا لیائی، کدی اجازت نال کھادائی؟ رب دی بارگاہ جی سیب دی پوچھ ہو گئی، تیرے کو کوئی جواب نہیں ہوئے گا، رو رو کے کوئی آل نہ چڑیا۔ اللہ دی بارگاہ جی معافیاں منگن لگ پائے، اپنا کام پھول گیا، جدروں پانی آ رہا سی چلنا شروع کر دیتا۔ اچھا بولو، ہن تے کسے نو کہیے نا پہ جھوٹ کے بولاں گا نہیں سودا ہی نہیں وکدا۔ ہن تے رواج ہو گیا 50 دی شے ہوئے تے 500 منگ لیندے نے، جس دکان تے بھی جاؤ جادی بھی دکان ہے 500 دی شے ہوئے تے 5000 منگ لیندے نے، ہندی ہو 500 دی ہے تے 5000 منگ کے ٹائی دے چھڑ دے۔ ایویں تے نہیں ہر شے بندی بھائی، انہوں دھوکے ہی کہندے کی کرنا رزق ہے۔ ٹور ٹور کے ویکھیا تے ایک باغ آیا، باغ آیا، یقین ہو گیا ایسے باغ دا سیب ہے، مختلف پھلاں دے بوٹے لگے ہیں، اندر مالی کام کر دینے پہ جا کے پوچھیا مالک انہاں کے اثر ویلے ملنے گئے۔ سید ابو صالح رحمت اللہ علیہ اتے بہ گئے، زور دی نماز پڑھی، اثر دا انتظار کیتا، اثر پڑھی کہ ویکھیا کہ ایک نورانی چہرے والا ایک سید باہر نکلے، جی دا نا حضرت عبداللہ سومی، جا کے سلام عرض کی تھی۔ آپ نے فرمایا ہمیں نوجوانات کدھر آیا ہیں؟ اجے نوجوان نے شادی نہیں ہوئی، سید ابو آجے در جوانی توبہ کرنی شیوائے پیغمبری۔ ہون دے وضو کریے دے اکھیں ہوئی جائے، حالانکہ ایس سمجھ کو ایڈی تکلیف پھر بھی کس لئے اکھیں ہوئی جائے، کس لئے بہ کے کوئی درب شروع ہوگی کٹے جو کلوں کو پڑھ لے کری بہ کے پڑھ لے کہ جوانی دی عبادت نشے ہی ہو جائے۔ جوانی دیکھو آج کرن عمر کرن پتہ نہیں ہوندہ، مزہ ہوندہ ہے، پجے پھر دینے آجیاں دی خدمت کر دینے، جوانی جوانی ہوندی ہے۔ ہون 10 نول پڑھ لی 8 تے بہ رہی دا، 2 پڑھ کے بہ رہی دا، جوان ہوئی تو تھکی دے نہیں۔ جا کے سلام عرض کیتا، آپ نے فرمایا نوجوانہ کون ہے تے کتھوں آیا ہے تے کی کمی؟ عرض کی تھی حضرت صاحب میں سیدہ میرا نام ابو صالح وے، آیا کدھر ہیں؟ اے نہر دے اندر تواڈے باغ دا ایک سیب رڑدا جاندا سی، تواڈی اجازت تو بغیر کھا لیا ہے، یا معاف کر دیو یا پیسے لے لو۔
وہ بھی اللہ دے ولی سن نظر چکی ولایتی فرمایا ہے تے سونا پر تھوڑا جا ہو رنگ چاڑی ہے اچھا بولو ہے تے سونا ادھر ہو رنگ چاڑی ہے انہاں کہا انجنی معافی مل بنی عرض کی تیوں کوئے لبنی ہے 1 سال یا 12 سال یا کچھ سال کہنا اے میرا باغ ہے دی راکھی کر گوڈی کر پانی دے ایتھے رہنے باغ دی خدمت کرنی ہے پھر سوچاں گا 1 سیب کھادا ہے 1 سیب رڑدا کھادا ہے ان مینوں ہی دیکھنا چاہیے تھا ممبر تے بیٹھے ہیں میں کی کھانا کہ گوشت دے مننے والے ہو تو انوی سوچنا چاہیے تھا کی کھاندے ہو کی کماندے ہو تیری یار بھی دیتے ہیں کام نہیں بننا ایویں آندے لوگ یار بھی دے نہیں ہو جائے گا جو حرام دی کمائی دیتی کچھ بھی نہیں ہونا وقت گزردا گیا حضرت عبداللہ سومی رحمت اللہ علیہ اسی طرح باغ دی اندر آکے منجی دے بہ گئے 4 پائی دے بہ گئے کہ فرمایا اور ملازمانوں سید ابو صالح علیہ وسلم سیدہ دا منڈا آیا ہے آپ آئے حضور میں حاضر ہوں حکم فرماؤ فرمائے کہ سیب توڑ کے لیا تو کے کٹ کے منو پیش کر میں کھانا چاہنا حضرت سید ابو صالح رحمت اللہ نے سیب توڑیا انہوں صاف کیتا دوتا کٹ کے پلیٹ رکھیا آپ نے تھوڑا جیا چک کے فرمایا اوہ ابو صالح اے سیب تے کھٹا ہے اینی دیر دا باغ چرہنا پیا تو میں نو کھٹا سیب کھوا دیتا ہے تینو اے نہیں پتہ لگا کھٹا کس بوٹے دا ہے تے مٹھا کس بوٹے دا ہے تے سید ابو صالح رحمت اللہ علیہ دیا ہائی نکل گئیاں چیخ ماری دے ڈگ پہ آپ نے فرمایا رویا کیوں ہے ادھکر دینے بابا جی میں راکھی کرنا پیا میں ایتی نہیں ویندہ پیا کھٹا کدا ہے تے مٹھا کدا ہے آج تقوی آج ولایت میں کھٹے مٹھے تے نہیں چکھدا پیا میں تے راکھی کرنا جو لنگر چلب دا رکھا سکا میں کھا لینا باغ چ رہ کے بھی نہیں کھاتا نہیں کھاتا وقت پورا ہویا آپ حاضر ہوئے عبرت سامنو معافی ہے فرمایا نہیں ایک سزا اور بھی ہے وہ جڑی میں ماں باپ دی گل کیتی غور نہ سن لو کیڑی میری ایک بیٹی ہے جڑی کنوں سن نہیں سکتی اکھوں ویکھ نہیں سکتی منہوں بول نہیں سکتی ہتھاں پیراں نال کم نہیں کر سکتی لولی لنگڑی شادی کرے گا کم گئے یہ کیڑی سزا ہے ساری عمر دی فوراً خوف خدا غالب آ گیا پھر رو پئے حضرت شیخ الاسلام خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ فرمانے ہوں دے سن اوے او اکھ منگو اے جیڑی کدی رب کولو ڈر کے رو پوے کدی حضور دے عشق اندر رو پوے والی من خافا مقام ربی جنتان جیڑا ڈر گیا وہ تر گیا جیڑا ڈر گیا پھر سود نہیں کھاندا وہ دھوکے تے فراڈ نہیں کردا کہ دا حق نہیں کھاندا وہ ایویں نہیں قسم چکدا اللہ دی قسم اننے دا آیا ہے ایویں جھوٹی قسم چک جاندے یا آندے نے اننا لگ گیا ہے ایویں جھوٹ بول جاندے پہلے ہی آندے نے اننا لگ گیا ہے چلو یہ تو وادی دسے گا جنہیں معاشرے نو برباد کر کے رکھ دیتا ہے ڈر گئے رو کے اندر جی میں نے منظور ہے
نکاح ہویا بیوی ویکھی تے نقصی کوئی نہیں، پھر روم دے رہے ابو صالح ہن کی جواب دے گا، تیری نظر غیر محرم پہ پہ گئی۔ ہن غور کرنا ہے تو ساتھ میں غور کرو ذرا، اسی اکھاں پاڑ پاڑ کیویں ویندے ہیں بیبیاں جاندیاں نو، نہ شرم نہ حیا نہ غیرت، پرت پرت کے ویندے ہیں، پرت پرت کے۔ میں تو کئی دفعہ گڈی چ لنگ جاندے کہ روکنا، تیری ماں نو کوئی ویکھے تے کی کرے گا؟ پرت پرت کے ویندے نے، کوئی بیٹی جاندی ہوئے، کوئی ماما مر گئی، کوئی بہنا مر گئی، او تینوں کی لبدا ہوئے؟ ویکھن والیا تیرے شرم حیا کوئی غیرت ہے؟ آنے پاڑ پاڑ وینے کدھر جاندی ہے بھئی؟ جنہ تیر جاندی ہوئے دس بجے ویندا رہنا ہے، تو ہن پر پرتاپتا وینا ہے، اوندی نو وینا ہے، جاندی نو وینا ہے، تیاں بہنا کماں نال باہروں نکل دی ہی نے، تینوں شرم نہیں ہوندی؟ تیری بہن بھی تے باہر گئی ہوئے گی نا، تیری ماں بھی تے کسے کم تے گئی ہوئے نا، دکان سے کپڑا لین یا کوئی چیز لین، تے تیری بیٹی گئی ہوئے بغیر تا سوچ کہ تیری بہن تے ماں نو انج ویندا ہوئے گا، تیرے تے کی گزرے گی؟ غور تے کر، تو کی عمل کرنا پیا؟ جیڑی اے اپنے دلا کے دیکھنا، تیری بیٹی ماں بہن باہر نکلو کے دیکھ کے برداشت کریں گا؟ کہ ملنا ککھ بھی نہیں، کہ حضور نے فرمائے اکھاں دا زنا ہے، اکھاں دا زنا ہے، اکھاں دا۔ اس ویلے تو ڈرنا چاہیے جدو زبان کو بند ہونی ہے، کنا دسنے نہ کی سنے ہیں، اکھ دسنے نے کی دیکھے ہے، ہاتھ بولے گا پیر بولن گے۔ اس ویلے تو پہلا اللہ تعالیٰ سب نو مینو تو انو سچی توبہ کر کے رب دے حکم من کے زندگی بسر کرنی توفیق عطا فرمائے۔ کئی دفعہ تے غصہ لگتا ہے، ہنج بندے نے چھٹے منہ، تیری عادت دی چھٹے منہ، ساری رات روندے رہے کہ تیری نظر ایک غیر محرم تے، ہن جڑا سارا دیڑی بیبیاں وچ بیٹھا رہندا ایتھے پردہ کرنی اوتھے کیویں سمجھانے گی؟ جنوں کم ہی کوئی نہیں، سارا دن بیبیاں وچ بہنا، کسے نو آکھنا تینوں کالا ہے، کسے نو چٹا ہے، کسے نو جن پے نے، کسے نے وار کیتا ہے، کسے نے تہاڈا کاروبار بند کیتا ہے، اور بھی لفظ بڑے بولدے نے بند تے، وہ میں بولنا نہیں چاہندا، اے ہو گئے۔ قبر دی ڈر نہیں نا، موت ہی تینوں یاد نہیں نا، پیر بنے ہیں تو وہ خدا دا خوف کا پیر دے انج دے ہوندے نے جڑا غیر مانا اور تنج بیٹھے ہون، بیبیاں نو تھاپڑے مار دے ہون تے جفے مار دے ہون، اے پیر ہوندے نے نہیں۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اللہ دا ولی ہوندا ہے جس کی ہر ہر ادا سنت مصطفیٰ، پڑھو، جس کی ہر ہر ادا سنت مصطفیٰ، ایسے پیر طریقت بے اہل سنت و جماعت دا اے جے پیران کوئی تعلق نہیں، نہ اللہ دے ولی نے، نہ متقی نے، نہ پرہیزگار نے، انہاں دا سنیت نال کوئی تعلق نہیں۔ اے ہو جہاں چوڑاں دا نام لے کے اولیاء اللہ دی توہین نہ کرو، خبردار۔ ساڈے پیروں نے جڑے مدینے والے دے سچے غلام نے، اچھا بولو، اللہ پاک سنو اولیاء اللہ دی نسبت نصیب فرمائے، اولیاء اللہ دی سنگت نصیب فرمائے، اولیاء اللہ دی غلامی نصیب فرمائے۔
یہ بھی کوشش کرو اللہ سانو فراڈیاں کو بچن دی توفیق نہ ہو انہاں کو بچو انہاں کو اے پیسہ کسی غریب نو دیو کسی بیمار نو دیو کسی اس بہن بھرا نو دیو جدیاں اولاد جوان ہے ویان جوگا کونی تیاں نو پتراں نو پڑھان جوگا نہیں بیمار ہے مزدوری نہیں ملدی پئی انہوں کو مہینے دا خرچ پا دے انہاں نو دینا جڑے کروڑاں پتی نے کوئی فائدہ نہیں ہونا تو پیسے دین دا فائدہ لینا جے اللہ نو راضی کرنا نہیں تو غریباں نو دیا کرو غریباں نو کھوایا کرو سردیاں آ گئی نے ایک سویٹر لین جائیے تو 6000 روپیہ مانگتے رہے پاؤ لنڈے دے کٹھے کر کے کسی غریب نو لے دے انہاں کو لے کے دینا جنہاں کو صندوق بڑے نے کپڑے آنے اتھے انہیں پیر نو جوڑا چاڑنا ہے کیونکہ غریب جو کا کونی تیرے کو کسی غریب نو گرم سوٹ لے دے کوئی کوٹ لے دے کوئی جیکٹ لے دے بچے جاندے نے کماں پہ جاندے نے انہاں نو لے کے دیندہ تو انہاں نو لے کے دیندہ سردیاں آ رہی ہیں نا منگائی بڑی ہے کہ گرم کپڑے پہن کے بغیر گزارا تو نہیں نہ ہونا کوئی وڈیرا بابا ہی برادری چاہ کوئی ماں ہی کوئی پینا ورگی یا کوئی تیاں ورگی یا کوئی بچیاں ورگے نے ٹھرو نہ کرن بیمار نہ ہو جان منگائی بڑی ہے ہمیں لنڈے چک کے لے جا کوئی جرسیاں سویٹر جیکٹاں جو جے بال نے یا وڈیرے نے تے دے لا دے 10,000 روپے 20,000 کی مر چلے ہو جنہاں رب نے دیتا ہے انہوں نے آکھو آؤ چپ کر کے انہوں نے کراں چ دے آؤ دنیا بھی سمجھ جائے گی قبر بھی سمجھ جائے گی انہوں نے دیو اگلے دن ایک بندہ میرے گھر چوڑ لے کے آ گیا میں میرے گھر کوئی نہیں جی پیر ہو میں کہا میں جب مانگت پیر نہیں انہوں دے کے آ جنہوں نے گھر نہیں شرم آؤندی لین لگے پتہ نہیں لے کے میں لیں دے میں تو آج تک میں نہیں آئی 10,000 روپے بھی لائی 100 دیتا بھی لے لیں وہ تسی آنکھو ساڑھے کو ہینڈ پائی کسی قریب دے دے اے نہیں آنکھنا جی سردی پینی شروع ہو گئی ہے لوگوں کو گرم کپڑے دی لوڑ ہے کہ نہیں کہ اپنے کلمیاں چ مارو نا دھیان تے روپیہ 10-20,000 لاؤ کوئی رب نو دتا ہے کی فرق پین لگا لاؤ جنہاں نے واقف و تعلق والے جنہاں نوں جان دے انہاں نوں گرم کپڑے لے دیو لنڈے دے لے دیو انہاں نوں سردی دے نہ لگے بیمار دے نہ ہون تے پھر ویکھی رب دی رحمتاں تو کسے دے بچیاں دا خیال رکھ تیرے بچیاں تے رب دی رحمتاں ہو جان گیاں کسے دے ماں باپ دا خیال رکھ تیرے ماپیاں تے رحمتاں ہو جان گیاں کسے دے بہن بھراواں دا خیال رکھ تیرے تے رحمت انہاں ولیاں نے ساری عمر یہی کیتا ہے لنگر کھولے ہوندے سن مسافر غریب کھاندے رہے نالے تربیت کر چھڈنی دین سکھا دینا توبہ کروا لینی ہوں تو جگیراں بنا دے میں ہوں کی کرنا ہوں تو آپ پہ لڑتے ہیں بھائی کسی نے انہیں کی سمجھانا اللہ تعالیٰ حضور دا صدقہ سانو قبر یاد رکھ کے زندگی بسر کرنی توفیق عطا ہے بیبیاں ٹریاں نے کوئی بندے نو ڈر ہی نہیں آندا پیسے دی چمک ہی نہیں کوئے 3 توار آئیں 4 توار ایک نام ہی آئے انہیں کو ڈلاں گے کم بن جائے گا ہاں جی وہ کیڑے غوث پاک اتوار لاندے سن مجدد پاک اتوار لاندے سن نوشو گنجے شکر اتوار لاندے سن وہ بولو تو صحیح یہ تقریرہ بھی میں کردہ جو اور کڑا کردہ جے وہ کیڑا ولی اللہ اجھ کردہ سی بابا فرید کر دے سن بابا قطب کر دے سن نظام الدین اولیاء کر دے سن شمس اللہ رفین کر دے سن سلطان اللہ رفین کر دے سن غوث اعظم کر نہیں ہوئے غوث اعظم او پیرے جتھو رنگ دا جاندہ سی محمدی رنگ چر رنگ دا جاندہ سی اشتہار چھپے نے خامد کو راہ راست پہ لانے کے لیے اچھا بیوی نو راہ راست لانے واسطے کوئی دلیل نہیں خامد کو راہ راست پہ لانے کے لیے جائز کام کے لیے آؤ نجائز کام کے لیے آؤ، طلاق کرانی تاں بھی آ جاؤ، محبوب قدموں میں تاں بھی آ جاؤ،
جتھے دل کرے کوئی شادی ہو جائے گی وہ بھی اتنے بھی آ جاؤ، ویزا لوانا جے تاں بھی آ جاؤ، نمبر کٹھانے جے تاں بھی آ جاؤ۔ یہ ولایت ہے؟ ولایت ہوے محمدی رنگ چ رنگے ہوندے نے، جیڑا ہوندا انہوں محمدی رنگ چ رنگ چھڑ دے۔ یہ ولایت دین دے مبلغ ہوندے نے، بے نمازی نمازی بن جاندے نے، جھوٹ بولنے والے جھوٹ چھڑ دیندے نے، بے روز روزہ رکھن لگ پیندے نے، بے نماز نمازاں پڑھن لگ پیندے نے۔ ایک باری کہہ دینا نماز پڑھیا کر، پھر چکیے ہی رہندا ہے، بابا جی یہ تے ہن آندے ہی نہیں، فرمایا آ کیوں چھڈیا، پڑھیا کر۔ بیبیاں کول پیسے لینے، تینوں کالا ہے تے تینوں چٹا ہے تے تینوں کھٹا پیا ہے، پھر تے جادو ہویا، تینوں تویز پہ رہے ایویں پہ ساڑھے کے آگے کوئی آ نکلیا۔ میں نہ نہیں لینا، بندہ بیٹھا ہے جی وہ میں لتھے ہو، میں کچھ نہیں ہوں، تینوں نہ فہم کریا کر، انہوں سمجھ آ گئی ہے میں کنوں آنا پہ بھی پریشان ہو جی اتنے ٹریکٹر نہ نکلے نے۔ میں کہا تو اور بن چھڑ ہوتے، صدقہ مدینے والے دا تیرے کچھ نہیں ہون لگا۔ وہ ہوئی ہے تسلی کری بھائی آجے، میں منہ بھی ادھر نہیں کرتا، تینوں پتہ لگے وہ کیڑا بندہ ہے۔ ساری رات روندے رہے، میری نظر غیر محرم تے پہ گئی ہے، رو کے عرض کر دینے بابا جی کی دسے آجے، فرمایا بیٹا تیرے وال ویکھ کے اصل میں تینوں سمجھ گیا وہاں، میں تیرے تے رنگ محمدی چاڑی ہے تاں نہیں مشقت لئی ہے، تینوں پتہ لگ دے تیرے مجاہدے کراواں تیرے عادل کراواں، میری بیٹی یہ جوڑ میں نوی نہیں سلب دا پیا، جیڑا ایک سیب کھا لوے تے باغاں دیاں راکھیاں کردا ہے، میری بیٹی ہووے جنہیں کوئی غلط گل سنی بھی نہیں، غلط گل کیتی بھی نہیں، او دے ہاتھ پیر کسے غلط کام آتے نہیں چلے، یا قرآن پڑھ دیئے یا دروسی پڑھ دیئے، پنٹم نمازاں پڑھ دیئے، اور تحجد ویلے نالے رون دیئے نالے پڑھ دیئے، اور باپ ایک سیب کھائے تے باغا دیا راکھیاں کرے تے ماں ایڈی پریزگار ہوئے تے پتر پھر غوث اعظمی ہونا سی۔ اچھا بولو تے باپ بھی پرہیزگار ہوئے پھر پتر غوث اعظمی ہوتا ہے جی، پھر پتر بھی ہوئے جنہیں رمضان دے روزے ماں دی گود چ رکھے نے، غوث اعظم متقی ہر آن میں، چھوڑا ماں کا دودھ بھی رمضان میں، پھر پتر ہے جاندے جڑے ماں دی گود اندر روزے رکھ دینے، چند دن دے ہون مہینیاں دے ہون تے روزے رکھ دینے، بدل بن جائے او دے روح تے لال کمیٹیاں نہیں سنگیاں کہ اکھنا شاہران دے پتہ کرو سید ابو صالح دے پتر نے دودھ پی لیا کہ نہیں پیتا تے چند دا فیصلہ ہو جانا۔ اے جے لال کمائی دے فیدے، آج یہ کر نمازہ پڑھن والیاں ماں باپ ہون تے فیدے، آج یہ کردہ ماحول اسلامی ہوئے تے فائدے، آج یہ کردہ ماحول دین والا ہوئے تے فائدے، آج یہ ماں نماز پڑھے تے پیو مسیحی آکے پڑھے تے کار بے کے جھوٹ تے گلے نہ ہون تے آج یہ بچے ہوندے نے، جتھے ساریاں چیزاں نکل جان اتھے حالات تواڈے سامنے، پیسے دی دوڑ لگی، یاد ہی کوئی نہیں، بڑے مرید سانے نہ نے آکھیا پتر
मुरीदी नाल गुजारा नहीं करना, अल्लाह दा दीन हासिल कर। भुखे रह रह के गौसे आलम पड़े। ऐसा वक्त आया पत्ते खादे, पत्ते खादे, पत्ते। सारी उम्र कहा मां ने झूठ नहीं बोलना ते किसे कोलों मंगना नहीं, मंगना भी नहीं, झूठ भी नहीं बोलना, सबद दा दामन नहीं छड्डना ते अपनी जगह ते रहना। इन्हां लोकां वड्डियां वड्डियां दी खुशामद करन नहीं जाना। इत्ते नहीं मैं कुछ कहंदा, गल दूर निकल जाएगी। इन्ना कह देना कि वक़्त दा हाकम गौसे आज़म दी बारगाह च आया। वक़्त दा हाकम गौस पाक दी ते आ कहंदा जनाब मैनू भी कोई करामत विखाओ। आपने फरमाया जो ने विखा देने। सेब दा मौसम नहीं सी, आंदा जी सेब खुआ दे। गौस पाक ने फजा इंज किया, दो सेब आए, एक ओदी तली ते रख दिता, एक अपनी ते रख लिया। अपना कट्टिया ते मिठा ते साफ सुथरा, ओदी तली ते उन्हें कहे कट्टो, वो विचों गलिया ते खराब। वो आंदा जनाब एदी की वजह? फरमाया ए अब्दुल कादिर ते हाथे आया, किसे जालिम दे हाथे नहीं आया। ते जुल्म करना तेरे हाथ दी तसीर है वे, ये खराब हो गया है, मेरे हाथ दी तसीर है मिठा। ते पैरां ते डिग पिया, ये सच्ची तौबा की। फिर करीब बगदाद दा अमीर आया, 10 थैलियां नजराना लैके, 10 थैलियां अशरफियां रुपये सिक्के। जनाब मैं तुहाडे वास्ते लैके आया। आपने फरमाया लै जा, मैनू तो जेड़ा देना मेरी लेना। मैं तो जी शाह जी आई रोटी साढ़े लोग खानी है, मैंने ठीक है शुक्र है, चंगा चौका खाने मिलेगा, मैं तो इंज देव गौस पा के इंज तो नहीं सही। आपने फरमाया लै जा, ऐ कम मैं नहीं कभी पैसे लाया। लोगों भी आख्या जी बड़ी अकीदत ना आया, तुसी ना की। आपने थैलियां बड़ियां ते इंज किया, जो खून के कतरे निकले। फरमाया लोगों नाल जुल्म करके जेड़े पैसे कट्टे कितनी आराम दे मैनू खुआना है। अब्दुल कादर हो जिहा पैसा कदी नहीं खादा। हुण पता लगा जी वली अल्लाह कौन हुंदा है। मैं जिंदगी च एक बंदा वेख्या, एक बंदा वेख्या, पता केड़ा? बड़े बड़े अच्छे वेखे माशाअल्लाह, जिक्र एक दा कर अलहाज अबू दाऊद मोहम्मद सादिक साहब। 35-36 लाख रुपया दुबई का बंदा सी। उन्हें आख्या मैं दीन पे खर्च करना है। लोग आख्या फिर जीनतुल मसाजिद चला जा गुजरा। वो आ गया, आप फरमाने लगे माशाअल्लाह बड़ा दीन का शौक है, दीन दे खर्च करना चाहते हो तो की काम करते हो? वो आंदा जी मुंडे बाहर होंगे ने, बड़ा उत्थे कल्ला दी खैर है, काम चलता है। काम की करते हैं? वो VCR का काम करते हैं, VCR फिल्मां का। आप नाल मशीन भेजते हैं VCR। फरमांदे ने चाह पियो तो जाओ, मैं इन्हां दरवेशां नूं इहो जिहा लंगर कदी नहीं खवाया। हाय बंदे तो है ना जने अजे नी। असी तो दुनिया खुबे लोग हाँ। ये वो जना जिन्हें मकान भी नहीं बनाया, गुजरे जिंदगी बसर कर गया। हाजी साहब भी वो बंदे ने जितों लंघ गए ने दीन के झंडे ला गए। बड़े बड़े जने ने हज़रत ज़ियाउल उम्मत रहमतुल्लाह अलैह दीन के झंडे ला छड़े। मौसे आज़म रहमतुल्लाह दीन के झंडे ला छड़े। बथेरे नाम लै सकना। जो यह जे बंदे हो दीन की खिदमत उदों होंदी है, दीन के झंडे उदों लगते हैं, तबलीग उदों होंदी है। मैं ले जा ऐ जे पैसा अब्दुल कादिर कदी नहीं खादा ना खुआया किसी। इस वास्ते तौन की बीमारी पै गई। लोग आए हजूर लोग मरते ने पे
فرمایا میرے مدرسے دی جڑی گراؤنڈ ہے اے دے جڑا کھا ہے نا ایک ایک پتا کھائی جاؤ جڑا کھائے گا رب شفا عطا فرما دے گا اے برکتاں حلال دیاں ہوندیاں اے برکتاں قرآن دیاں نے اے برکتاں دین مصطفیٰ دیاں نے اے برکتاں جڑیاں نے اے اللہ دے ذکر دیاں نے قرآن دی تلاوت دیاں نے دین دی تبلیغ دیاں نے اے برکتاں سرکار دے فرمان دیاں حدیث پاک دیاں نے اللہ نے درجہ بھی عطا فرمایا اللہ نے بڑیاں شانہ دیتیاں اللہ نے بڑے مقام عطا فرمائے پچھلے جوئی میں آیت پڑھی تے ترجمہ کوئی نہ کیتا ٹائم ہو گیا کہ آج میں پڑھ لگا حضرت سلیمان علیہ السلام تشریف فرمانے ساری دنیا نالے ادھر ملکہ بلقیس وہ آ رہی ہے بالکل قریب آ گئی ہے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام فرما دینے اینے شام اندر ملکہ دا تکتے یمن دے آخری کونے تے 7 کمریاں دے اندر کئی گز لمبا تے کئی گز چوڑا ہیرے جوارات لگے اللہ دے نبی فرما دینے او جنوں او انسانوں کون ہے تواڈے چوں او تخت لے آن والا دسو کون لے آئے گا ایدہ بقیدہ وضاحت میں انگریزی میں کراں گا ایدہ بڑے استدلال نے نکات نے او نہیں مجھ بیان کر لگا جین اٹھیا جناب توڑی محفل برخاست کرن تو پہلے فرمایا بہ جا ایڈا مٹھا بندہ نہیں چاہیے النبی المخبر نبی جان دائے بڑے بڑے جنے نے جنہوں اللہ نے بڑیاں شانہ دیتیاں ہوئیاں نے شانہ دا مالک پہ اللہ ہے پر اپنے پیاریانوں بڑیاں شانہ دیتیاں ہوئیاں نے یہ دا مطلب ہے بھی نہیں کہ نبی آپ نہیں سی کر سکتا قیامت تک دسنا سی جدے امتیاں غلامہ دا اے مقام ہے اس نبی دا اپنا کی مقام ہوئے گا جنہ دا جی میں لے ہونا محفل پر خاص توڑ تو پہلا فرمایا بہ جا ایڈا مٹھا بندہ نہیں چاہی دا پھر اٹھیا قال اللذی اندہو علم من الکتاب حضرت مولانا عاصم بن برقیہ میں کیا نا حضرت مولانا تھا وہ حضرت گوڑے تھلے کر کے حضرت چوڑ بندے آندے نے مولوی ہو رہے تے فقیر ہو رہے اوندہ اپنے آپوں تک نہیں پگاں بن کے گدی نشین بڑے پڑے دے جیڑا مولوی نہیں وہ اللہ دا ولی ہو ہی نہیں سکتا کچھ ہی بولو میں تے کہہ رہا ریکارڈ ہو رہا ہے جیڑا عالم دین نہیں مولوی نہیں وہ اللہ دا ولی کچھ ہی بولو اللہ دا ولی اچھی بولو اللہ دا ولی ہو ہی نہیں سکتا شاہل اللہ دا ولی نہیں اللہ دلیل منگنے بے علماء جو کرے فقیری وہ کافر مرے دیوانہ یہ میرا کلام نہیں یہ عارفان دے بادشاہ دا کلام ہے سلطان عارفین جی ولایت شک کی کوئی نہیں دا کلام ہے بہت بڑے عالم دین دا کلام ہے عارفان دے سلطان دا چند بندے ہونے جنہوں علم لدنی ملے ہیں علم وہ بھی عالم نہیں کیونکہ انہوں رب نے عطا فرما دیتا کہ باقی جڑے 99-95% نے وہ سارے مدرسے آج پڑھے ہیں روز پاک مدرسے آج پڑھے ہیں کئی سال صبر کر دے رہے تھے پڑھ دے رہے تھے پکاں چل دے رہے جنہوں پتہ ہی نہیں شریعت دا مسلمان ہوئے عالم ہوئے کم تو کم جڑے مرید کون انہوں نے ضروری مسئلے دے دس سکتا ہوئے صحیح العقیدہ ہوئے
نہ خارجی ہوئے نہ رافضی ہوئے نہ ناسبی ہوئے، پکا سچا صحیح العقیدہ اہل سنت و جماعت ہوئے کہ میرے ورگا سست غافل نہ ہوئے، با عمل ہوئے، محمدی رنگ تے رنگیا ہو اے وے اللہ نے میرا نائے نہ ہوئی الولی ہے، وہ گندہ ہے جہاں مد نہ کرائے تو اللہ دا ولی ہے، وہ گندہ ہے نہانا دے صفائی کرنا صاف ستھرے رہنے تے دین ہے کہ مجذوب دی گل میں کردہ نہیں پیا۔ اللہ تعالیٰ اولیاء اللہ دی نسبت اور احترام دی توفیق عطا فرمائے اور پہچان بھی توفیق عطا فرمائے۔ الذین آمنوا وکانوا یتقون، ات بھی غور کرنے کی توفیق عطا فرمائے، ات بھی غور کرنے کی توفیق عطا فرمائے۔ بیٹھے نے جی عالم اور ہوندا جی فقیر اور ہوندا، تینوں کی پتہ جاہلا فقیر کون ہے تے عالم کون ہوندا ہے؟ اے وہی جاندا ہے جدے سینے چ شمع روشن ہے۔ قال الذي عنده علم من الكتاب، قال الذي عنده علم من الكتاب، علم من الكتاب، علم من الكتاب۔ اس کو کتاب نہ تھوڑا جا علم سے، انہیں تبصرہ اگلے جمعے کریں گے، تھے تبصرہ نہیں میں کرنا۔ وہاں جی میں لے ہونا تو کنی دیر چلے آئے گا، وہاں دیر کا دی انا آتی کبھی قبلہ ایار تدائی لئی کا ترکک، میں لے ہونا اکھ چمکن تو پہلا۔ ایک گالے تھی رہن جو اگلے جو میں کران گے۔ ایوے سلیمان علیہ السلام دا امتی کہ اللہ نے فرمایا کنتم خیر امہ، سونیا جی میں ساریاں نبیان رسولہ تو آلائیں، تیرے صدقے تیری امت بھی ساریاں امتاں تو آلائیں۔ اے سلیمان علیہ السلام دا امتی ہے، جڑا امتی ہوئے امام الانبیاء دا، صرف امتی نہیں حسنی بھی ہوئے حسینی بھی ہوئے، تے اعلان کرے میرا مرید مشکل ملے مینوں یاد کرے، میں دی مدد نو پہنچانا وا تے مننا پوے گا۔ اکھ چمکن تو پہلا جے تخت آ سکدا ہے تے غوث اعظم اکھ چمکن تو پہلا بیڑی بننے لا سکدا۔ اچھا بولو، اچھا بولو۔ کنتم خیر امہ، ایک سے کہانیاں نہیں، ایک کرامات نے، ایک بیٹھ اجمیر دے ٹبیاں تے جادوگرانوں کلمہ پڑھا سکتا ہے، نیوی نظر کر کے نیوی دھون کر کے چھاتی لوہے محفوظ تے پا سکتا ہے۔ مشکل ویلے مرید دے یاد کرے، پیر چل بخاریوں آ سکتا ہے، کتے وضو تے پانی دے مار چھٹے، گمراہ ہون تو پیر بچا سکتا ہے۔ میرے پیر نو رب توفیق بخشی، ایتھے بہ کے مدینہ وکھا۔ ایک کسے کہانیاں نہیں، ایک کرامات نے۔ یار لوگاں دے حکیم الامت لکھی ہے، آج دے خطبے دی آخری بات سن لو، باقی میں آج کی طرح اگلے جمعے صحیح۔ یار لوگاں دے حکیم الامت لکھیا ہے کہ غوث اعظم دا مرید بیڑی چ بیٹھا ہے۔ کتھے بیٹھا ہے؟ کتھے بیٹھا ہے؟ تے بیڑی بمر چاہ گئی، چکی لوکی چیخا مار کے رون لگ پائے، اکھاں بند کر لگیاں کہ مرن لگیاں، وچ بیٹھے غوث پاک دا مرید،
اچھا بولو نا وچ بیٹھے گا اس پاک دا مرید انہوں خیال آیا میرے پیر نے کیا مشکل ویلے منوں آواز مرو یہ دیتیاں طاقتاں اللہ نے جی میں آسم بن برخی انہوں طاقت دیتی ہے تے غوث اعظم انہوں کنی دیتی ہوئے گی یہ طاقتاں اللہ نے دیتیاں نے میرے پیر نے کیا مشکل منوں آواز مارو تے آواز ماری غوث پاک نو اور ہلکے سوی مار لئیے غوث اعظم سرکار منگتا تیرا میں غوث اعظم غوث پاک دے من والے اور نوجوانوں جی میں اچھی بولنا تسی بھی اچھی بولو غوث اعظم سرکار منگتا میں غوث اعظم مہربانی کرو تھوڑا ذوق بنا ہو زور لا دیو غوث اعظم سرکار میں غوث اعظم سرکار تیرا آمان اج کر دئی بیڑا پار منگتا تیرا آمان اج کر دے بیڑا ادھر چیخاں پیاں مجدیاں نے دے ویکھیا کہ بیڑی کنارے لگی ہوئی انہاں کیا بیڑی پار کے نکی دی غوث پاک دے مرید اتھے نے ایتھے مدرسے چوی آپ پڑھا دینے پہ تو وہ فرما دینے میرے دیکھو غوث پاک نے ہاتھ انج کیتا پڑھا دیا یہ جو پیشاں کیتا تے پانی نچڑ دا سی پیا اسی چھپ کر گئے کی معاملہ ہے باچ کئی دن لنگے تے وہ آیا انہیں قدم چمے آکھیا او دو پتہ لگا ایو بیڑی غوث پاک نے پار لا دیتے غوث اعظم شاہ جیلان غوث اعظم شاہ جیلانی تسی بھی عرض کر لو ممی دل چاک کے عرض کر لگا تو ہور گل کر لگا تسی اپنی کر لو غوث اعظم شاہ جیلانی منجدار میں نیا ہے غوث اعظم منجدار میں نیا ہے صدقہ مولا علی یا پار لگا جاؤ صدقہ مولا علی میری پار لگا جاؤ میرا پار حضرت قبلہ عالم مبلغ عالم اسلام پیر طریقت رہبر شریعت حضرت پیر سید عظمت علی شاہ صاحب بخاری المعروف چند جی سرکار سارے بولو رحمت اللہ ادو ہے سڑک ہونی سی ہوں دی نہر دی پٹری علی پور جائی دا سی سکھے بھی نہر دی پٹری جائی دا مٹی پہ گئی نویں تے کرولا 74 گڈی او گئی مٹی چ لنگ ایکسیلیٹر دئیے او گڈی پٹیوے نا چند جی قبلہ رحمت اللہ فرمانے کو ہو سالم فرمایا سی مشکل ویلے مینوں یاد کرو ویلیاں عرض کی تھی جناب کرو پھر انہاں دروشی پڑھیا ایک کری علمشی پڑھی تینری کلشی پڑھ کے نا تے اس سالے سواب کر دینے حضور تو صاحب فرمایا ہے ساڑھی گڈی نہیں بھی نکل دی وہ ایک صوفی صادق صاحب رحمت اللہ علیہ دے ایک بیلی اور دے گڈی پٹ کے انہاں باہر رکھ جڑی اگلے جمعے صحیح ہون ٹائم زیادہ ہو جاندہ ہے وہ مالے نہیں